السلام علیکم، میں تہاڈا اپنا یاسین ساجن۔ تسی چینل ویکھ رہے نیں ساجن، یاسین ساجن سٹوڈیو دے ناں توں۔ تے اسی اج آئے آں پیر فدا شاہ کول۔ گل پہلے کر لو۔ تے کچھ گلاں بہت اچھیاں پیر صاحب نے بنائیاں نیں، اوہ تہاڈے اسی پیش خدمت کرنے آں۔ اوہ سننے آں پیر صاحب کولوں۔ جی شاہ جی۔ شاعری فیر؟ ہاں جی۔ دو چیزاں سنانا۔ وجیا ڈھول تے اکھیں نیویاں کر کے نچدے پئے آں۔ واہ۔ یا ان ڈٹھے دکھاں کولوں ڈر کے نچدے پئے آں۔ جی۔ توں تاں جتیوں بھنگڑے پاون، حق بندا سی تیرا۔ جی۔ ساڈی ہمت ویکھ جو تیتھوں ہر کے نچدے پئے آں۔ واہ، واہ، واہ۔ جی۔ دکھاں دے دریا وچ بندے ڈردے پیر نہیں رکھدے۔ بسم اللہ۔ دکھاں دے دریا وچ بندے، جی، ڈردے پیر نہیں رکھدے، کیوں نہ نچیے اس دریا وچ تر کے نچدے پئے۔ واہ، واہ، واہ۔ ہور فقیری کی ہوندی اے، ویکھ کرامت ساڈی۔ جی۔ ہور فقیری کی ہوندی اے، جی، ویکھ کرامت ساڈی، اپنی میت موڈھیاں اتے دھر کے نچدے۔ واہ، واہ۔ کیا بات ہے۔ واہ۔ اک غزل مزید۔ جی۔ گزرے ویلے اکھیاں وچ وسا کے سوچی جانا۔ جی۔ کیا بات۔ جیویں اوہنوں اج وی کول بٹھا کے سوچی جانا۔ واہ، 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 واہ۔ میتھوں پہلے میرا قاتل پہنچ گیا نہ ہووے۔ میتھوں پہلے میرا قاتل پہنچ گیا نہ ہووے، میں دروازہ منصف دا کھڑکا کے سوچی جانا۔ واہ، واہ۔ کیا بات۔ کی کرنی سی دولت جے کر ٹٹ جانے سن سانگے۔ واہ، واہ۔ کی کرنی سی دولت، جی، جے کر ٹٹ جانے سن سانگے، ہتھیں سجن دیسوں دور گھلا کے سوچی جانا۔ کیا بات، کیا بات۔ واہ۔ غزل لکھاں یا اپنے بیتے جیون دا مرثیہ۔ واہ، واہ، واہ۔ غزل لکھاں یا اپنے بیتے جیون دا مرثیہ۔ جی۔ اج فیر اکھیاں وچوں نیند اڈا کے سوچی جانا۔ سوچی جانا۔ ہائے ہائے۔ جی۔ واہ واہ۔ اج فیر اکھیاں وچوں نیند اڈا کے سوچی جانا۔ خبرے اس فدا آؤنا اے یا سی جھوٹ سنیہڑا۔ اوہدیاں راہواں دے وچ نین وچھا کے سوچی جانا۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے۔ اوہدیاں راہواں دے وچ نین وچھا کے سوچی جانا۔ نہ عشقے دی اساری کر، ایہہ کوٹھا ریت دا ہوندا اے۔ جی۔ نہ عشقے دی اساری کر، ایہہ کوٹھا ریت دا ہوندا اے، محبت وچ امیراں دا عقیدہ ریت دا ہوندا اے۔ ریت دا ہوندا اے۔ میرے ہتھاں چوں کریا اے تے فیر مینوں یقین آیا۔ میرے ہتھاں چوں کریا اے، جی، تے فیر مینوں یقین آیا، گھڑی سونے دی وی ہووے تے ویلا ریت دا ہوندا۔ واہ واہ۔ جی۔ کیا بات۔ گھڑی سونے دی وی ہووے تے ویلا ریت دا ہوندا اے، حبس تے ٹٹ ای جاندی اے۔ جی۔ دعاواں منگدے او لوکو۔ واہ۔ حبس تے ٹٹ ای جاندی اے۔ جی۔ دعاواں منگدے او لوکو، ہوا گھلے تے فیر جیہڑا تماشا ریت دا ہوندا۔ ریت دا۔ کیا بات۔ ہوا گھلے تے فیر جیہڑا تماشا ریت دا۔ ریت دا ہوندا اے۔ جیہڑا تماشا ریت دا ہوندا اے، اوہ کلمہ پڑھ کے وی کلمے دے سنگ نہیں کربلا جاندے۔ آہا۔ کیا بات ہے سر۔ اوہ کلمہ پڑھ کے وی کلمے دے سنگ نہیں کربلا جاندے، مدینے وچ وی جنہاں دا ارادہ ریت دا۔ کیا بات، واہ، واہ، سبحان اللہ۔ کلمہ پڑھ کے وی کلمے دے سنگ نہیں کربلا جاندے، مدینے وچ وی جنہاں دا ارادہ ریت دا ہوندا اے۔ جی۔ جدوں میں آکھیا مٹھ وچ نیں میرے یار تے بیلی۔ جی۔ جدوں میں آکھیا، ہاں جی، مٹھ وچ نیں میرے یار تے بیلی، کسے نے آکھیا کیہڑا بھروسہ ریت دا۔ واہ، واہ، واہ۔ کسے نے آکھیا کیہڑا بھروسہ ریت دا ہوندا اے، جے ہن نفرت کرے ساتھوں تے اوندا حق نہیں بندا۔ جی۔ جے ہن نفرت کرے ساتھوں جی۔ تے اوندا حق نہیں بندا۔ میں دسیا ہا فقیراں دا بھریوا ریت دا۔ ہائے ہائے۔ کیا بات ہے۔ میں دسیا ہا فقیراں دا بھریوا ریت دا ہوندا اے۔ میں اپنا آپ کنج دساں، توں میرا اصل کنج سمجھیں۔ جی۔ میں اپنا آپ کی دساں، توں میرا اصل کنج سمجھیں، جو چہرہ خاک دا ہوندا اے تے شیشہ ریت دا۔ ہائے ہائے۔ واہ، واہ، واہ۔ میں اپنا آپ کی دساں، توں میرا اصل کنج سمجھیں۔ جی۔ واہ، واہ۔ جو چہرہ خاک دا ہوندا اے تے شیشہ واہ، واہ، واہ۔ ریت دا ہوندا اے۔ تے شیشہ ریت دا۔